سے خوش آمدید شمشیر اہل سنت، فخر اہل سنت، شیر پنجاب، شیر کی للکار جناب مفتی سمر عباس ساتاری صاحب آپ کی بارگاہ میں درخواست گزار ہوں تشریف لائیں اور اپنے مواعظ حسنہ سے روح محفل کو مزین کریں، کیونکہ کئی آنکھیں آپ کے دیدار کو ترسی ہیں اور کان آپ کی آواز کو ترسے ہیں۔ بس لبیک کا نعرہ ہر بندہ ہاتھ اٹھا کے لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ اینج نہیں جی میں مفتی صاحب کا حق استقبال دا وہ میں ہاتھ بلند کر کے لبیک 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 رافسی خاطی کو پتہ لگتے جیسے مفتی صاحب جنالا لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک لبیک۔ جناب مفتی سمر عباس ساتاری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد لک یا رب العالمین والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی حضرات انتہائی محبت و عقیدت نال مل کے درود و سلام دا نظرانہ پیش فرماؤ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین۔ انتہائی عزت و تکریم دلائق زینت محفل سادات کرام، معزز و مکرم علماء کرام جملہ، عشاقان صحابہ و اہل بیت، دور و نزدیک تو تشریف فرما ہو منالے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے، میری دعا ہے خالق کائنات ساڑی سب دیاں حاضریاں اپنی مقدس بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آج اس محفل دے اندر اہل علاقہ بڑے ذوق شوق دے نال شریک ہوئے، کچھ گھران دے اندر اساڑیاں ماما بہناں بھی شرکت دی سعادت حاصل کر رہی ہیں، اللہ تعالیٰ انہوں بھی خیر و برکت دے نال نوازے۔ دوستان گرامی، میرے برادر محترم قاری محمد عثمان صاحب آپ نے مینوں حکمن فرمایا کہ اے سنگی تانوں یاد کر دے پین تے تسی آ کے اپنا سبق سنا کے جاؤ۔ اللہ دی توفیق دے نال اے ٹائم تے پایا ہا تے میں حاضر خدمت ہاں۔ ساڈے برادرم عزیزم علامہ کیا نام ہے جی، قاری محمد احسان صاحب آپ بھی رابطے چ رہے اور تشریف فرمانے۔ میں حاضر خدمت ہاں اور شکر گزار ہاں سارے دوستاں دا جنہاں مینوں موقع فراہم کیتا کہ میں جناب دے سامنے سبق سنا سکاں، اور میں نے حکم ہے کہ میں پنجابی دے وچ تقریر سناواں تے کھلی جئی تے جٹکی جئی بولی دے وچ تقریر کراں۔ تے ویسے بھی میں دیسی جہا بندہ تے کوشش کرے ساں کہ سادہ سادہ گلاں جناب دی خدمتاں دے وچ عرض کراں، اور جتنے بھی آپ حضرات و احباب تشریف فرما ہو توقع رکھساں کہ تساں گل بات ذرا توجہ دے نال سن سو۔ اے جڑے بال مسجد دے بوئے کھلوتن، اے چھوٹے بال، او چھورا ذرا سائڈ تے ہو جا میرا چن، مہربانی، او بہ جاؤ، او چھورا تلے بہ جا۔ آپ جڑے کھلوتے ہو، او کاکا او بہ جا تلے، مہربانی کرو۔ میں اصل ہاں کلاس جبان والا بندہ، کو سجے کبے ویک سی تو مینوں تقریر جاندی ہے بول تے یہ گال کرے تو کئی میں پٹڑیوں لے جانا تے تھوڑی مہربانی جڑا جھٹ سننا ہی نہیں ذرا توجہ دے نال سنو تاکہ میں جناب دی خدمت دے اندر کوئی سبق اچھے طریقے دے نال عرض کر سکاں۔ عزیزان مکرم، ایک حدیث شریف تو میں گفتگو دا آغاز کرنا۔ حضور سرور عالم نور مجسم رسول مکرم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم، آپ نے ارشاد فرمایا، من صلی علی 50 مرتن فی کل یوم صافحتہ یوم القیامہ۔ فرمایا جیڑا بندہ
ہر روز دی اپنی عادت بناوے کہ وہ میری ذات دے اتے 50 مرتبہ درود و سلام پڑھ سی، میرے آقا فرماندے نے قیامت والے دیہاڑے میں او دے نال سلام لئی ساں۔ یہ بہت بڑی سعادت ہے، اور یہ 50 مرتبہ لا وظیفہ اس تے ضرور عمل فرماؤ، اور اگر پڑھ دیاں لطف آ جاوے تو پھر بے شک 50,000 مرتبہ بھی پڑھ چھڑے ہے۔ اور یہ ربیع الاول شریف دا مبارک مہینہ ہے، یہ دے اندر جتنا زیادہ پڑھ سو اتنی زیادہ برکات میسر آسن۔ اللہ تعالیٰ مینوں توانوں ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی قدر، جڑی میں آیت طیبہ پڑھی ہے، میں چاہنا کہ اس دا سہارا لے کے گل نو اگے ٹراں، چونکہ میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال سجی ہوئی محفل ہے، اور اس دے اندر مناسب یہ ہے کہ اس سے مناسبت دے نال گل بات کراں، لیکن علامہ احسان صاحب نے میرے اتے احسان کردے ہوئے آکھیا کہ تساں عقیدہ سانو زیادہ سنانا ہے، تو میں کوشش کرساں عقیدے والا پہلو زیادہ عرض کراں۔ دوستان مکرم، اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، یہ دا سادہ ترجمہ اور مفہوم ہے، اور بہرحال جدو توانوں اللہ دی نعمت ملے تے وقت او دا چرچا کرو۔ اللہ دی کوئی بھی نعمت ملے او دا چرچا کرن دا حکم قرآن دے وچ ہے۔ دو باتاں قابل توجہ نے، سب تو پہلوں کہ نعمت کس چیز نو آکھیا جاندا ہے، اور دوسری بات چرچا کس نو آکھیا جاندا ہے۔ نعمت ویسے تے اللہ تعالیٰ دی عطا دا نام ہے، وہ بندیاں تے جویں بھی، مطلب زمین تو آسمان تائیں جتنیاں چیزاں نے وہ ساڈے واسطے نعمت ہی بن کے آئیاں نے، سمجھ آ رہی ہے؟ اور جڑیاں چیزاں اسانو اللہ نے عطا فرمائیاں، مثال دے طور تے ہاتھ ہے، اکھ ہے، سر ہے، جو کچھ بھی ہے، یہ بھی اللہ دی نعمت ہے۔ اللہ تعالیٰ محض اپنے فضل دے نال اپنے بندیاں تے جو مہربانی فرماندا ہے نا، بغیر معاوضے تو، بغیر پیسے تو، اللہ تعالیٰ جڑی صاحب شان چیز بندے نو عطا کردا ہے انہوں نعمت آکھیا جاندا ہے۔ سانو ہاتھ دیتا ہے لیکن پیسے نہیں سلے، اکھ دیتی سوں لیکن ساڈے گھر مہینے تو بعد بل نہیں آوندا، بھئی پورا مہینہ دے نال ویکھی رکھے اتنا بل لئی تے جمع کرا کے آ، فرانٹ سیٹاں نے سر ہلا کے گزارا نہ کرے سو تقریر شروع ہو گئی ہے۔ تو جڑا اللہ تعالیٰ محض اپنے فضل دے نال چیزاں عطا کرے اور او ساڈے فائدے واسطے ہون دنیا آخرت دے وچ، جویں او سب نعمت آکھیا جاندا ہے۔ توجہ ہے سب حضرات دی؟ گرامی قدر حضرات، کائنات دے وچ جتنیاں نعمتاں میں تانوں کھلی چھٹی دینا، تسی انہاں ساریاں نو ویکھ لو، تانوں سب تو وڈی نعمت میرے مصطفیٰ دی صورت وچ نظر آئے گی، میرے آقا دی صورت وچ نظر آئے گی۔ سب تو وڈی نعمت ساڈے اوتے اے ہے کہ ساڈے محبوب مدینے والے نے۔ آواز بہوں ڈھیلے والی ہے بھائی، اس مزاج تقریر کوئی نہ کرے سا، جا کے بانا پوسی ہے، میں تھڑیوں تہاڈی بولی ہن تاں ہلکی ہلکی مینوں پچھتو بھی آوندی ہے، سمجھ آئی؟ کوچا پھر ہم ادھر جائے گا، ہاں اس سے پہلے آپ بولے سبحان اللہ، گوڈا چھوڑا چھوڑ کے بولو سبحان اللہ پیار دے نال، ترکڑے ہو کے بہو ذرا، سمجھ آؤندی پئی ہے؟ سٹیج والے جتنے بیٹھے ہو اے موبائل تے تکلف کر دے پیا، میرا مانگا او بندا پیا، موبائل جیب وچ کھت، میری تقریر تے سبحان اللہ آکھن والے ڈھیر چاہیے نے، جتنے بیٹھے ہو ذرا ترکڑے ہو کے بانا ہے تسی۔ گرامی قدر حضرات، سب نعمتاں تو وڈی نعمت انہوں مرکز نعمت آکھو، محور نعمت آکھو، اصل نعمت آکھو، وہ میرے محبوب دی ذات ہے، سمجھ آ رہی ہے؟ تے جدو نعمت دا چرچے دا آکھیا گیا ہے تے پھر جڑی ساریاں تو وڈی نعمت ہے بات اس دی آمد تے مصطفیٰ دا چرچا کیوں نہ کریے اساں یار؟ بات سمجھ آئی آپ سبھی حضرات نو؟ اچھا، اس تو تھوڑا جی آگے چل سو پہلے میں اگلی گل سمجھا لواں، موڑ پیچھا ہٹ کے امنا توجہ میں ادھر رکھیا ہے۔ چرچا کینوں آکھیا جاندا ہے؟ چرچے دا مطلب ایو ہے نا کہ بندے نو اللہ تعالیٰ کوئی نعمت عطا کرے، مثال دے طور تے پوتر نو نعمت آکھیا گیا نا، اللہ تعالیٰ کسے بندے نو پوتر عطا کرے تے بات اے بندہ اپنی بیٹھک دے وچ وڑ جاوے تے بیٹھک دا بوا لا چھڑے تے گھر دیاں لائٹاں بند چا کرے تے موڑ اپنے کسے بہن بیرا نو دسے بھی میرا پوتر جمیا ہے، چرچا تے موڑ انہی ہوندا ہے نا؟ ہاں جی مولوی بھول گیا ہے، مولوی بھولیا نہیں، میں تو دسدا پیا بھی چرچا کیویں ہوندا ہے۔ چرچا مانگا اس طرح نہیں ہوندا کہ تانوں اللہ نے نعمت دیتی ہے کہ تسا گھر وڑ جاؤ کسے نو پتہ نہ بتیاں شتیاں بجھا چھڈو، اکا جناب بھائی بس پتہ ہی کسے نہ چرچے دا مطلب ہوندا ہے اواڑیاں گواڑیاں نو بھی پتہ چلے، سارے شریکاں نو بھی پتہ چلے۔ میں گارنٹی دینا تواڈے ہتھاں نوں ٹھاڑ لگ گئی تو میں ذمہ دار ہاں، کچھ بھی نہ ہو سی، سمجھ آندی پئی ہے تانوں؟ گرامی قدر حضرات، سارے محلے نو پتہ لگے، اپنے پرائے سارے نو پتہ لگے کہ اللہ نے نعمت عطا فرمائی، اینو آدے نے چرچا۔ کمال علی گل ہے، تیرا پوتر ہوے تے دے چرچے دا اے مطلب ہے، تے جدو آمینہ دا لال آیا تے بعد او دے چرچے دا کی مطلب ہے یار؟ سمجھ آ رہی ہے میرے بھائیاں نو؟ تو دوستان مکرم، دوستان عزیز،
जितने भी सलीमुल अकल और सलीमुल फितरत लोग बैठे हो, समझदार लोग बैठे हो, उन्होंने समझ जाना चाहिए कि महबूबे पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी आमद ते वत गलियां सजाओ, वत घर सजाओ, वत शहर और महल्ले सजाओ, अपने नूं भी पता लगे तो शरीकां नूं भी पता लगे सोने दी आमद हो गई है। समझ आई है सारे भाइयों नूं कि कोई नहीं आई? ये ते कुरान दा हुक्म है ना, जदों को नेमत मिले ते चर्चा करो, ते चर्चे दा मतलब होंदा सारे नूं पता लगे। हजूर दा मिलाद होवे मुड़ सारे नूं पता तो लगे ना मिलाद होया जनाब। आर यू अंडरस्टैंड? बात समझ आ रही है आप हजरात को? अगर आमदी पई है तो थोड़ा जा अगे टुरो। ए जरा एक मैं गल दसा, जेड़े को 2-4 जमातां वाल पड़ जान ना, ओ इत्थों जनाब अली यूनिवर्सिटियां च वग जान, वाता देने ये मिलाद आप करते, इसकी मुझे लॉजिक बताएं। क्या बताएं जी? पुराने सीटां वाले पिछा पाए के वे मैं इधर वेखो मदीने मन्यो, लॉजिक बताएं। हूं कई समझ नहीं लॉजिक किनू आख्या जाता। यह मतलब होता भी हम मिलाद करते, इसकी असल दलील, रीजन, वजह, सबब, लॉजिक, ये क्या इसका फलसफा है, जरा ये बताए। ये मिलाद पे खुशी करना जरूरी? मैंने कहा आ तुझे लॉजिक बताता हूं। साडे इस्लाम दा मेरा मांगा हुक्म ही, जिस वेले भी कोई मुसलमान बच्ची या बच्चा पैदा होवे ना, साडे इस्लाम दा हुक्म है बई ओ दी विलादत दी खुशी मनाओ। मैं बड़ा हौसले नाल बोलदा बैठा भी तुहानू एक एक लफज समझ आवे ते तुसा मोड़ नहीं बोले यार ऐं तना करो, उधार तना रखो मेरे नाल भाई। तवज्जो में इधर रखिया है सारे बिरा, मोड़ में इधर वेखो। साडे इस्लाम दा हुक्म है जिस वेले भी कोई बच्ची या बच्चा पैदा होवे ते फरमाया कि ओ दी विलादत दी खुशी मनाओ। ये साडे इस्लाम दा हुक्म है। ये नुआ दे ने इस्लामी बोली दे अंदर अकीका, साडी पंजाबी चाहते ने हकीका। अब बाल जमदा ते असा हकीका करना है। अब बैठे हो ओ को हल्लो जुल्लो खुदा मदीने ले जाने, गल समझाइंदा बैठा। कोई भी बाल जम पवे, ओ अरब दा होवे, अजम दा होवे, शहर दा होवे, देहात दा होवे, और किसी अमीर घर होवे या गरीब घर होवे, कोई भी बाल पैदा होवे, बच्ची होवे या बच्चा होवे, ओ दे जम्मन दी खुशी करो, इस्लाम आता है। मैं अगली गल करूंगा, कैमरे वाले कैमरा भी वेदा पे है, कैमरे वाला भी वेदा पे है, ते जरा तवज्जो रखिया, जेड़े ना बोलिया मैं समझ सा 2 नंबरी कर गया। कोई बच्ची या बच्चा पैदा होवे ओ दी खुशी मनाओ, ए तो इस्लाम आता है। ते जेड़ा नबी इस्लाम लेके आया ओ दे जम्मन दी खुशी बात कह मनानी है यार। तवज्जो है कि कोई नहीं? सब हज़रात दी जेड़े बैठे हो, हमें लॉजिक बताओ। मैं क्या तकड़ा हो, कान खले कर, मठेरड़े पै गए हो यार फ्रंट सीट वाले। ओ छोरा जरा जागो, मेरा चंद जागो। समझ आई? ओ यारा कोई बच्ची और बच्चा पैदा हो जाए, ओदी विलादत दी खुशी दा हुक्म साडे इस्लाम ने दिता है। ओदा हकीका करो, कमाल है यार। सारियां दी खुशी होवे, सारियां दी। ते हजूर दी खुशी ते मौलवी फतवा लावे, मैं क्या बंदे दा पोत्र बन यार, खुदा दा खौफ कर। ऐ ही विलादत दी खुशी करन दी लॉजिक, ऐ ही फलसफा। हुण को समझ आया कि कोई ना आया? मैं झटके लफ्जां दे अंदर समझांदा पिया, जनाब नू समझ आएगा कि असी विलादत दा मौका सेलिब्रेट क्यों करने आ। ओ मेरे अजीजो, अगली बात भी समझो। इत्थे चूंकि देहाती माहौल है, मर्दो खवातीन हजरात तशरीफ फरमा ने, मैं चाहना कि मसला समझाई जावा। साहिब बहारे शरीयत ने 16वें से बड़े कमाल दी गल लिखी है। फरमांदे ने जेड़ा अकीका करना ना, ओ करना है 7वें दिहाड़े। तवज्जो है? बच्चा पैदा होवे ते ओदी तरफों छोटे जानवर 2 होने चाहिए, वड्डा होवे ते 2 हिस्से कर लो। बच्ची होवे ते छोटा जानवर होवे ते 1, ते जे वड्डा जानवर ते 1 हिस्सा, यानी बच्चे दा डबल हिस्सा, बच्ची दा सिंगल हिस्सा। अच्छा इत्थे भी बस औकात ना कई बीबियां अड़ जांदियां, ला मर्दां कण 2 हिस्से ते साडे कण सिंगल। मैं क्या टेंशन ना ले, अल्लाह ने जन्नत भी तो तू आधे कदमां च रखी होई है ना। बहु मठे बोले हो यार। दसो भाई आज तक तुसी सुनिया किसे प्यो दे कदम जन्नत होवे? मां दे कदम जन्नत। ये हदीस है, अल जन्नत तहत अक़दाम उम्महातिकुम। फरमा जन्नत तुहाडी मां दे कदम दे तले है। मैं ये नहीं आदा कि प्यो दे कदम काशा नहीं, काशा उत्थे भी है। समझ आ रही ना? लेकिन जन्नत दा तयन मां दे कदम च ए औरत नू नसीब होया है। ते मुड़ तू टेंशन ना ले बीबी, तू आनी है मैनू भी डबल हिस्सा दे। मर्द दी बराबरी औरत कर ही नहीं सकती। बिल्कुल इस्लाम ने आख्या तू ना कर चंगी रात से।
आ 2-4 जमातां जड़ियां इस्लामाबाद चल के पढ़ जान एवें अपने बुथार तो वड्डी ऐनक जिवें दान दे खोपे होंदे ला के निकल पाउंदियां ने। आ लो जी सानू साडा हक दिओ, असीं भी मर्दां दे नाल बाणा है, असीं भी छाना बछाना। ओ खुदा दा ना ही ओ तू घर रहो, तैनू कोई नहीं पता हुसैन दी मां दा पर्दा क्या है। ओ या चाह के बोलो सुनियो सारे जेड़े बैठे हो, बोलो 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 सारे हजरात, चुप नहीं करके बाणा। खुदा दे बंदे इन्हां बीबियां नूं दस्सिया करो वो तुसी मर्दां दी बराबरी ना करो। इस्लाम ने तुहानू घर च रह के घर दी मलका बनाया, तैनू बाहर निकल के नुकरानी बनन दा पाया गया है। ओ बोलो मदीने वन्यो, कमाल वाली बात है यार। अल्लाह आपको सलामत रखे, इस बात को समझो यार। सूफी बोलो सुभान अल्लाह मदीने जावे, आवाज मट्ठी नहीं होनी चाहिए किसी बंदे दी भी। ये मैं गल इस दसदा पिया, ये शहरां दसो तो कई बीबियां भी कबड़ी जांदियां। ये देहात वालियां जड़ियां होंदियां ने, इन्हां दे अंदर दीन दा जज्बा बहुत होंदा है। हाँ हाँ ये मैं तुहानू सही दसदा पिया, बड़ा दीन दा जज्बा होंदा इन्हां दे अंदर, और एक गल नू समझियां ते परखदियां। और सुनो इब्तदा दे अंदर ही मैं गल दसां चा, मर्दां दी बराबरी ना कीती करो। क्यों? जितने जोगा रब ने तुहाडे उत्ते अहकाम लाजिम कितने उठाई रहो, वध सो तो तंग हो सो। समझ आउंदी पई है? मैं अपनी मामा बहना की तवज्जो चाह लेना। एक बारी औरतों का वफद चला गया नबी पाक की खिदमत के अंदर, उन्हें कहा या रसूल साडे कोई मसले तो मेहरबानी करके ये तो हाल च करो। हजूर फरमाया दसो केड़े मसले? उन्हें कहा मर्द कल्ले हज उमरे ते जांदे न, असां तो नहीं जा सकदियां, तुसां आखिया कि अपने महरम दे नाल वंजना है। फरमा हाँ मैं आप आखिया है। उन्हें कहा ये तो जेले जांदे न, कोई काम तो ही वंजन दे हज उमरा करके आउंदे न, ये तो सवाब लोट के लै गया, तो असां तो रह गईयां पिछा। बड़े बोलो ता सही चाल। मैं झटका बंदा बाऊ, झटका बंदा, माफ करे सो जे कोई लफज तुहाडे म्यार दा ना होवे तां समझ आउंदी पई है। अच्छा हजूर पाक फरमाया अच्छा भाई होर काई गल? उन्हें क्या हजूर होर भी है भाई, ये तो जांदे ने जंगा ते ते जिहाद ते जे शहीद हो जान ते मर के भी जिंदा, ते जे बच जावन ते गाजी है, ते ये सानू तो सवाब ना ढी जा, ये तो लोट के लाए गए, असा तो वेलियां घर बैठियां 12 जोगियां ते टुक्कर जोगियां। बड़े बोलो तो जेडे हाथ नहीं चाहते तुहानू नहीं ठाड लगदी, मैं दसदा पिया ने। बीबियां ने बाबा जी यह सवाल कर दिता, और एक गल बड़ी तवज्जो दे नाल सुने तुसी भी और मेरिया मामा बहना भी। नबी पाक फरमा और उन्हें क्या हजूर सानू तो जो फिक्र खाती जाता है वे सबाब लोट के लै गए, असां क्या करिए? हजूर पाक फरमाया तुसी ना मेरे नाल 2 चीज़ां दा वादा चक्करो ते बाकी हर शाय मैं देना। हुण पता लगदा है हजूर दे आशिकां दा बुलेंदे ने कि कोई नहीं बुलेंदे। उन्हें क्या कैसा फरमाया? बीबियों 2 काम करने ही ने, एक अपने घर रह के पर्दा करना, जरूरत तो इलावा नहीं निकलना। जरूरत होवे तो तुहानू डाक कोई नहीं सकता, जे जरूरत ना होवे तो तुसां बाहर निकल नहीं सकदियां। नंबर 1। नंबर 2 फरमाया अपने घर वाले दे नाल बड़ा अच्छा सलूक करना है, ओदे नाल लड़ना नहीं, झगड़ना नहीं, ओदे सामने बदतमीजी नहीं करनी, ओदी इताअत और फरमा बरदारी हर जायज काम में करनी है। आए 2 काम तुसी कर लो, हज उमरा जिहाद हर शय दा सवाब मैं मुहम्मद तुहानू अता फरमा छड़ना। ललकार है शेर की ललकार है, ललकार है ललकार है। ओ बाऊ गल सुन मेरी नरा तू साडा है भाई, मैनू तुसा शेर ना बनाओ, मैनू बंदा ही राण दिओ। अगे असां कई शेर पाले आन ते सारे लक्की राणी वाले लै गए, अल्लाह दा नाम ही ने मैनू बंदा ही राण दिओ। बोलो ता सही चा मदीने वन्या काफी चाहना मैनू बंदा ही राण दिओ। मैं हजरत अल्लामा पीर मुहम्मद इलियास कादरी दा मुरीद मदनी चैनल वाले बाबे दा, मैनू इथां ही राण दिओ, मैनू आला हजरत दा गुलाम राण दिओ, बस इथां ही गल ठीक है। ये जेडे शेर होंदे ना जी सारियां बकरियां शकरियां खा के मोड़ जाल के शरीकां दे नाल रल के बह जांदे न, तुहाडी मेहरबानी बंदा ही राण दिओ। मेरी गल नूं समझण दी कोशिश करो, जेडे कुर्सी दे पिछावड़े बैठे हो कैमरा तुहानू वेखदा पिया, 2 नंबरी ना करो, बोल लो चंगे रस हो। हाँ नहीं तो कुर्सी चाह के मैं पिछे आ जाना ही ने। दोस्तान गिरामी मेरे भाइयों को समझ आई कि कोई ना आई? मेरिया मामा बहना तवज्जो फरमान, 2 गल्लां घर रहना ही ने, जरूरत तो बगैर नहीं निकलना, और दूसरा फरमाया कि तुस अपने शौहर दी इताअत करनी लो। ए 2 गल्लां तुसी करनियां, हज उमरा जिहाद हर शय दा सवाब तुहानू घर बैठियां मिल जाण, और तुहानू बगैर मुशक्कत तो जो इतना ढींदा पिया है, तुहानू केड़ी लोड़ पै गई है बाहर निकलण दी? दसो ना यार। इस वास्ते इस बात नूं समझण मेरिया मामा बहना। और इत्थे हुण कई राजी बैठे ने, ए चंगा कीता ही मौलवी चंगा दसी। मैं क्या हुण वारी तेरी ही तकड़ा हो।
جی ہوں واری تیری ہے لگ پتا جاسی تو مینوں ایک باری پڑھن دے صحیح اگلی ایدے لکھیا ہے فیصل آباد وچ مفتی محمد امین صاحب رحمت اللہ علیہ فوت ہو گئے نے ٹھیک ہے آپ نے کتاب لکھی حقوق زوجین اس دے اندر آپ نے ایک بات لکھی ہوتا میں ایک قصہ سنان لگیا تانوں حضور پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا سارے تو چنگا بندہ کیڑا ہے تے فرمایا نال اے بھی دساں سارے تو گندا کیڑا ہے اے ترکڑے ہو جاؤ واری آ گئی نے ہاں گیڑا دے ساں چنگا ٹکا کے دے ساں ٹینشن نہیں لینی بیبیاں دے بڑے بڑا راضی ہوندے جلے سمجھنے اسلام آئی جادا بڑے راضی ہوندے ہاں یہ مولوی ٹھیک ہے میں کہ تانوں بھی اسلام نے کچھ آکھیا ہے تواڈے اوتے بھی کوئی احکام ہیں تساں بھی گھر دے وچ جاندے ہو تے بندیاں طرح جاؤ ڈلے نہیں پمنا جیڑا نہ بولے سی میں سمجھتا مریض ہے لگ ویندا پتہ ہن ترکڑے ہو ذرا نبی پاک نے فرمایا ساریاں تو گندا بندہ او ہے جلے شامی گھر ہٹن دا ٹائم ہوے نا او دی سوانی بھی ڈری بیٹھی ہوے تے او دے بال بھی تے جے کو نوکر چاکر ہوے تو بھی ڈرے بیٹھے بلا آئی توجہ تو نہیں نہ فرمائی آپ حضرات نے تے او بچے نو آ کے جب دے ٹکر کھا کے سائیں جاؤ تواڈا پیو آندا پیا جے تساں بولے اس بات کے تانوں گڑنا جلدی سائیں جاؤ او مدینے منو جلدی سائیں جاؤ جے تسی بولے تو اس پھاٹنا ہی نے تے بال بھی ترٹھے بیٹھے مڑ بھی ہونے بلا آمدی پئی ٹکر شکر کھا کے وڑ جا مڑ رضائیاں دے وچ اگاں بھائی ہونے بلا آئی بیوی بھی ڈری بیٹھی ہوئے بھائی ہونے اس نے آنا آ کے آکسی تین تا روٹی نہیں پکانی آندی تیری ماں نے سکھایا ہی نہیں ہے تو ساتا خاندانی ہی ہو جے ہے بلے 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 وہ سوانی بھی شودی ڈری بیٹھی ہوئے بھئی ہونے اس بلا نے نوکر بھی آکھن بھی آؤندیاں کہاری چاہ لینے سو توجہ نہیں فرمائی فرمایا ساریاں تو گندا بندہ آہی نے جے دے گھر آمن دے نال بچے ڈر جان بیوی ڈر جاوے سمجھ آئی نا تے بے سکون نہ ہو جاوے کم ساریاں تو گندا بندہ ہی نے تے فرمایا حضور ساریاں تو چنگا کیڑا ہے فرمایا شامی گھر ہٹن دا ٹائم ہووے ٹکر چنگا ٹاپ دا پکا پیا ہووے باڑا نو بھوک بھی لگی پئی ہووے اما کے کھاؤ تے سہیں جاؤ او آکھن او سلے تائیں نہیں کھانا جادا تائیں ابو نہیں آ جاندا رلے کھاؤ سائیں آئے ساریاں تو چنگا بندہ ہی نے لائے میرا پوتر ترکڑی میں دیتی ہے تول کھاں کیڑے پاسے ہیں رتی ہیں یا ماشاں ہیں بیٹھے ہو حوصلہ کر میرے عزیزو ایک تقریرہ کرنا دے چسکے واسطے نہیں ہو دیا یہ تربیتی نشست ہے اگر عورتاں دی تربیت ہونی چاہیے تو نال مردہ دی بھی تے ہوئے اپنے گھر والے اندر اچھے سلوک دے نال ریا کرو بالخصوص اپنی ماں باپ اپنی بہنا اپنی زوجہ انہاں دے نال اچھے سلوک دے نال پیش آیا کرو جے زیادہ بیگم دی سائڈ لیندے ہو تے بہنا روس جاندیاں تے جے زیادہ بہنا کول باندے ہو تے سمانی روس جاندی ہے نہ یہ تیرے اوتے ڈیپینڈ کردا ہے تو کس طرح اپنے گھر نو چلانا ہے دعا نو پورا ٹائم تو دے سکنا ہے سمجھ آؤندی بھئی ہے جے دا جو حق ہے انہوں دا حق دے ہاں پھر بھی کو زیادتی کرے تو پھر چپ کر جا پھر بولے نہ کر موڑ چپ کر کے اپنی نیکیاں ودا بول کے پہلیاں ہی نہ گوا توجہ نہیں فرما رہے آپ حضرات تو اس واسطے عورتوں بھی مسئلہ سمجھنا چاہیے اور مردوں بھی سمجھنا چاہیے کئی ہوندے نے آدھے نے جناب میں آج تھی اپنی سوانی نو اپنے منجے تے بیٹھ کے روٹی نہیں کدی کھان دیتی میں کہ بلے ہو بچیرا کیا بات نبی پاک دی میں سنا دینا آپ حضرت اما عائشہ دے پاک دے کول جدوں آوندے سن نا تے آپ اپنے ہاتھ دے نال لقمہ تروڑ کے انہاں دے منہ دے وچ گدے سن اے میرے نبی دی سنت ہے اور سنو اے نبی پاک نے گھر وچ عمل فرمایا باہر نہیں ایتھے جیڑا سوانی نو کھواویں لگدا ہے او چوک ہی تنی کھلوتا ہوندا تے منہ دے وچ جیڑا نہیں کھویندا او گھر بھی منجے تے نہیں بان دیندا نہیں توجہ فرمائی آئے تسی ویکھیا ہوٹلاں تے ایویں او دے منہ ٹھوکی جاندے اے برگر کھائیں پلانی کھا او مرے گار کھوا وڈ کے مرنی او یار جھٹکا ماحول ہے میں گل غلط نہیں پیا کردا کئی میں دانت کٹ دے بیٹھن دانت کٹن والی گل نہیں علامہ فکری ہے نہیں جی ہم تو ترقی کے دور میں ہیں میں کہا ترک گئے ہو ترقی شرقی کوئی نہیں ترقی یہ نو نہیں آتے سمجھو حضور دی سنت عمل کرنے مرنے چوکت کرے نا گھر کر او جڑے چوپ شاہ بن گئے چوپاں شاہاں دے آپا منن والے نہیں آپا انہاں شاہاں دے منن والے جڑا نیزیاں تے چڑھ کے بھی بولیندے رہ جاندے اپنی بیوی دے نال جو بھی اظہار کرنا ہے اپنے گھر وچ کر بیٹھے ہو
جیڑا نہیں کردا گھر بھی گالی کڑدا، جیڑا کردا چوکاں دے وچ یہ آپ کھائیں جی آپ کھائیں، او دے ترٹے ہوئے تو کوئی نہیں کھا لئی تھی آپے۔ گھر وچ کر جو کرنے کو طریقہ اپناؤ، خدا دے بندے ہو، مذاق نہ بناؤ، نہ اپنا نہ شریعت دا نہ مسلمانیت دا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما سنا دے میں ادھر ویکھیا غور دے نال، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے آواز لگائی، عائشہ جی آقا کہاں ہو؟ صحن میں۔ کیا کر رہی ہو؟ حضور پانی پی رہی ہوں۔ فرمایا جتنا پیتا ہی بس کر، باقی لایا میں پینا ہے۔ میں تو اس گلاس سے کدی پانی نہیں پیتا جب میں میری زبانی پہ میں کہ سبحان اللہ، بڑا تو سمجھ رہا میں بندہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کروے۔ آقا کریم نے فرمایا، میں نے حضرت اماں پاک فرماؤں دیا نے حضور تے میرا جھوٹا ہے۔ فرمایا کی ہو گیا؟ تو میری زوجان نے اور اے گلاس دے اے دیکھیا اس طرح نبی پاک نے نا خدا دی قسم کدی سنت عمل کر جے تیرے گھر لڑائیاں پہ جان تے گل ہوئی۔ حضور نے گلاس پھڑیا نہ ہو اس لئے تے مٹی دے پیالے گلاس سمجھاون واسطے کہہ رہے ہیں۔ آپ نے فرمایا عائشہ اے دس بھی منہ کتھوں لایا ہا؟ اگر یا رسول اللہ ایتھوں خیر تے ہے؟ فرمایا اتھوں لا کے میں پیساں۔ کتھے بیٹھے ہو یار؟ اے اپنے گھر وچ کرنا ہی، موڑ میں ویکھاں گا تیرے لڑائیاں ہوندیاں کہ نہیں ہوندیاں۔ اللہ دا بندہ کدی اونوں احساس تے کرا بھی تو ساڈے گھر والی ہیں۔ نہیں توجہ فرمائی، نہیں توجہ فرمائی نا یار۔ کئی تو کچو پشا بن کے باہے گئے آئے کے بنے۔ خدا کے بندے یہ شریعت کی باتیں بتانی پڑیں گی ہمیں، سمجھ آئی؟ میں گھر بڑھ دیو ٹھڈا مار کے بوئے چ بڑھ دیو، بندے دا پتر بن کے بڑھ۔ تینوں گھر چ بڑھن دا طریقہ کوئی نہیں آؤندا؟ بوا کھڑکا اندر بڑھ دیا سلام آکھ، کمال علی گل میں ٹھڈا مار کے اندر بڑھ کیوں بھائی؟ انسان نہ طرح ڈور تا نہ بان۔ چلو نہ بولو کوئی ایسی بات نہیں، ہوں جنہاں دی عادت ہے بے شک چپ رہو، سارے بول پے نہیں۔ دوستا گھر آمن دا طریقہ نہیں ہے۔ ایدے ویکو میں تانوں لگ دیا نال علامہ سخاوی نے بڑی سونی ایک بات لکھی۔ حضور تشریف فرمان تے ایک صحابی آگے انہوں نے کہا یا رسول اللہ میرے بال بچے بھی ڈھیر سارے تو رشتہ داری بھی میری لمبی چوڑی ہے، ڈاڈا غریب ہے، میری غریبی تو دور کرو۔ تے حضور پاکے نہیں فرمایا میں ادھر کو آ گیا ہے تو شرک ہو گیا ہی، اللہ کو معافی مانگ کلمہ دوبارہ بار تم ہوڑا بھی ہے، میں تو منگدا پیا نو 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 شرک ہی یہ گل ہی نہیں کی تھی۔ جو صحابیاں نو بھی پتہ ہی دینا خدا پردیسی تاں جے مصطفیٰ اکسی تاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اچھا یہ بات ہے، آپ نے جڑا وظیفہ دسیا سن لو سارے بہنا بھرا جتنے بیٹھے ہو۔ آپ نے فرمایا نمبر 1 فرمایا جی لے اپنے گھر جانا سجا پیر اندر رکھنا ہی، ہو سکے حضور تو کام ہی بڑا سوکھا ہے۔ نمبر 2 فرمایا گھر نو سلام آکھنا ہی، فرمایا تو کام ہی بڑا سوکھا ہے، جڑے چوپ بیٹھے ہو خیر تہی نے۔ نمبر 3 فرمایا اس تو بعد میری ذات تے درود و سلام پڑھنا ہی، حضور بھی کام بڑا سوکھا ہے۔ فرمایا اس تو بعد ایک باری کل ہو اللہ پڑھنی ہے، سجا پیر اندر رکھنا ہے، گھر والے نو سلام آکھنا ہے، میری ذات تے سلام پڑھنا ہے، اس تو بعد ایک باری کل ہو اللہ پڑھنی ہے۔ آئے کام تو کر لے جے غریبی تیرے گھر بڑھ جاوے تو مڑ مینوں آکھے۔ میرا خیال چلیے تسا تھکے بیٹھے ہو، جیڑا ویسے تسی ٹائم دیتا ہو تہاڈا پورا ہو گیا، سیانے بندے ہو ویکھ لو قاری صاحب چپ کر گئے انہیں ہوں۔ ہاں جیڑا ٹائم دیتا ہو تہاڈا پورا ہویا کھلوتا ہے، اے ہن تسی اپنی تڑ تے سننا ہی نے تے میں ویکھ لینا کتنی تہاڈی تڑ ہے، کتنا جاگ دے بیٹھے ہو۔ میرے بھائی اس طرح گھر جانا سجا پیر اندر گھر نو سلام آکھ، حضور دی ذات تے نال ہی درود و سلام ایک باری کل ہو اللہ، اے 3 سیکنڈاں تیرا کام ہو جانا ہے، پر اے دے نال تیرے گھر وچ برکت ہی برکت آ جانی ہے جناب۔ پر یہ وظیفہ میں دسی جانا اے عمل شاید کوئی کرے سی، کیونکہ سانو یہ وظیفے اے وارے نہیں نا، سانو وظیفہ تے او وارے ہے جڑا 2 نمبر پیر دے وے، جڑا بھنگی ہوے چرسی ہوے نشئی ہوے 6 کڑے پائی بیٹھا ہوے 8 موندریاں گتی بیٹھا ہوے 3 سال او ناتا نہ ہوے، بیٹھے تو کوئی نہ ہو سو بیٹھے ہو، سمجھ آئی نا؟ داندا دا لڑاؤ خسریاں دا بجاؤ نہیں توجہ، گزریاں دا نچاؤ، چاٹالی کبڈیاں دا کرواؤ، لکی رانی سرکساں دا لواؤ، ایو جی ڈبا پیر ہوے تو انت تاں وظیفہ اثر کردا ہے۔ موڑو آکھے کالا بکرا، چٹا ککڑ، جانگلی کبوتر، 11,111 روپیے سے دے کنڈے، موڑ چل کے توانو آرام آمدا، توانو فریج کیویں آوے؟ اللہ دا نام منو، اوے اللہ دا نام منو۔
انہاں ڈبے پیراں دے ہاتھ چومن تو بہتر ہے اپنی ماں دے ہاتھ چوم لائے یا پیو دے ہاتھ چوم لائے. جیندہ بندہ بولے سبحان اللہ. خدا کا خوف کرو یار. ایسے 2 نمبر باغی پیر کے پاس جاتے ہو. پیر کسے کہتے ہیں؟ سن لو، جیدی ساری زندگی یا فرمان خدا دے مطابق ہوئے یا مزاج مصطفیٰ دے مطابق ہوئے. موبائل چو نکل سونیا، نکل موبائل دے وچوں منٹ مار میری گل سن. گرامی قدر حضرات، خدا واسطے جڑیاں میریاں 4 ساواں ہیں سن لو. کئی نہیں کر دے یہ گلاں کرو تو کئی پیسے نہیں دین دے. کئی آدھے نے یار مولوی صاحب یہ موضوع کیوں نہ دے. یہ ڈبے پیر ہوندے نے، لوگ تو پیر بھی ہو بناوندے نے جڑا نہ نماز نہ داڑھی چھڈ پر میں جو ہاں میں اگاں لے جاساں. میں کہ جنت ہی نہ لے جاسی اے جہنم ہی کدائیاں کا لے جسی آئی. بیٹھے ہو. پیری مریدی بے عملی کا نام نہیں ہے، یہ حسین سے پوچھ. پیری مریدی کس کو کہتے ہیں؟ تماشا بنا رکھا ہے لوگوں نے. یہ دکانداری نہیں ہے. کسی پیر دے گھر جمن دے نال بندہ پیر تھوڑے بندا ہے. ڈاکٹر دے گھر جمن والا جے ڈاکٹر نہیں بندا، ماسٹر دے گھر جمن والا ماسٹر نہیں بندا، مولوی دے گھر جمن والا جے مولوی نہیں بندا، وہ پیر دے گھر جمن والا پیر کیویں بن گیا ہے؟ ہر چے دی جناب سندا چیک کر دیو، پیر دیاں کیا کرنیاں. بیٹھے ہو. جزاک اللہ. زندہ آباد. ایڈیاں کوڑیاں گلاں تے پائنتاں دا بڑی گل ہے. پہلا بندہ میں ہمت والا ویکھیا ہے. نہیں تو کئی تو پرچی لکھ کے دے دین استاد جی باس کرو ساڈے بھی ہو جائے پیر ہی نے. ہاں میں ایک جگہ تے جدو دبیا نا چنگا ٹکا کے تے بعد وچ مینوں آدے آج تو ککھ جوگا سانو نہیں چڑ. میں کہ کی ہویا خیر تی نے؟ ہو سکے ساڈا تو پیر بیٹھا ہا. میں کہ کیڑا؟ انہاں کیوں پھلا. میں کہ جے مینوں پتہ ہوندا تے ہور منڈا ہا. مینوں تو پتہ ہی کوئی نہ بھئی یہ تہاڈا پیر بیٹھا. خدا دے بندیو، پیر باغی نہیں ہوندا. پیر شریعت دا باغی. اے توانوں گلاں سانو جرت نال بابا دسنے. جی تیری اللہ آپ کو خیر و برکت سے نوازے بیٹے. سانو اے گلاں جرت دے نال دسنیاں پوچھن. اور اے گلاں سن کے نا سانو اپنا دشمن نہ سمجھیا کر. سمجھ بھی لویں نا تے ساڈا مول تاں ہی پورا ہونا ہی. لیکن دشمن نہ سمجھیا کر. اسی تینوں سیدھا راہ دس دے پے. اس پرفتن دور دے اندر بھی جے اسی جرت دے نال دستے پے نا تینوں مننا پوسی. گل 2 نمبر نہیں ہے. اصل حسین دی نوکری ہے یہ کہ گل حق ہوے تے سینے تے چڑھ کے بندہ دسے. توجہ ہے. کئی بندے ڈھلے پہ گئے ہو میرا چاند. ڈھلے نہیں پونا بس جڑی میں گل کردا پیا. عزیزان مکرم اس واسطے اس وظیفے تے عمل کرو. جلے اپنے گھر جانا گھر جان دا طریقہ اختیار کرو. عورتاں واسطے اگر کوئی احکام ہیں تے مردو تواڈے واسطے بھی ہیں. اپنے گھر دیاں دے نال حسن سلوک دے نال رہیا کرو. جڑے ساری آیاتی اپنیاں سوانیاں دے نال بڑی سختی کر دین نا، جس لے بڈھے ہو جاندے تے اپنیاں دھیاں دے رشتے کنے موڑ آ جاندے نے. کریے سان صاحب دعا کرو کوئی چنگا رشتہ لب جاوے. کئی شریف جائے بندے لب جان. سمر صاحب دعا کرو. میں کہ اچھی ہے. ساری حیاتی جے نے تینوں دھی دتی سی تو ساری حیاتی انہوں ذلیل کیتا ہے. اج اپنیاں دھیاں دے رشتے آ گئے تو حاجی لبدا بنا ہے. سیانے آدھے نے اپنے سینے تو وال پٹیوے تو پیڑ موڑ ہوندی ہے. اونج کتھے ہوندی ہے؟ جنہ تانوں مینوں دیاں دتیاں نا انہاں دی بھی یہ صلاح ہے کہ اپنے گھر سکھی رہن. تیری صلاح تو بن کے بلڑا ہو کے ساری حیاتی تو نیر گتیا ہے. اور لان تان کیتی جڑی نہ کرن دی ہوے کسے شادی ویاہ تے بھی نہ بڑھایا. اج اپنیاں دیاں واسطے تو حاجی لبنا تے گونگے لبنا. خدا دا خوف کر. اور شادی کرن تو بعد بھی کئیاں دا رویہ دی پرنامے نہ تو بندہ پوچھے کی ہو جائے جواب بڑا چنگا. کیویں؟ ساری تنخواہ میری دھی نوں دیندا ہے. بہوں چنگا. تے جدوں پوتر پر نہ لوے بندہ کے سنا پوتر کی ہو جائے نکلا وڈا حرام دا.